فرمایا انہاں لوکاں نے انج پیار کیتا اور نال ہی رب العالمین ایک مسئلہ سمجھا دیتا. فرمایا اگر تانوں اپنے ماں باپ دے نال پیار زیادہ ہے, اگر تانوں اپنیاں بیویاں نال پیار زیادہ ہے, اگر تانوں اپنے بیٹے تے بیٹیاں نال پیار زیادہ ہے, اگر تانوں اپنے بہن بھراواں نال پیار زیادہ ہے, برادری کنبے نال پیار زیادہ کر دے دے, اپنے مال دے نال پیار زیادہ کر دے دے, اپنیاں کوٹھیاں بلڈگاں تے حویلیاں نال پیار میرے مصطفیٰ نالو بڑھ کے کر دے دے. فرمایا پھر اللہ دے عذاب دا انتظار کرے آجے, انہاں ساریاں چیزاں نو چھڑنا پوے گا. ان آئیے ذرا غور کر دے جانا ہے, میرے تے تو آڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے آقا علیہ السلام مکے دے اندر جدو کلمہ بلند کیتا, مکے دیاں گلیاں دے اندر میرے مصطفیٰ علیہ السلام کہہ رہے نے, مکے والے ہو قولو لا الہ الا اللہ, لا الہ الا اللہ پڑھ لو. کدے مکے دے بازاراں تے کھڑے ہو کے, کدے مکے دیاں چوٹیاں تے کھڑے ہو کے میرے آقا انہاں لوکاں نو کلمہ سنا رہے نے, انہاں لوکاں نو کلمہ پڑھا رہے نے. اور پھر ایک وقت ایسا آیا کہ میرے آقا نو مکہ چھڑنا پیا, میرے آقا مکہ چھڑ کے تے مدینہ پاک دے اندر آ جاندے نے. بعض صحابہ میرے مصطفیٰ نالو پہلا چلے گئے کیونکہ میرے آقا دا حکم تے آرڈر آ گیا. فرمایا میرے ساتھیو مکہ چھڑ کے تے مدینے چلے جاؤ, اجے مدینہ یسرب دے نام تے مشہور ہے. فرمایا یسرب چلے جاؤ. اللہ اللہ, نبی پاک علیہ السلام دے یار یسرب چلے جاندے نے, مدینہ پاک دے اندر چلے جاندے نے. پھر ایک وقت ایسا بھی آیا میرے آقا علیہ السلام ابو بکر دے نال مدینہ پہنچ جاندے نے. جدوں میرے آقا مدینہ پاک دے اندر پہنچے نے, صحابہ دا سلسلہ شروع ہو گیا ہے. ایک آ رہے ہیں, دو آ رہے نے, تین آ رہے نے. میرے پیغمبر اپنے ساتھیاں دے نال تشریف فرما میں ایک آن والا آیا, نام عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی, پھٹے پرانے کپڑے پائے ہوئے نے. او محمد آباد عباسیہ ذرا توجہ کری, میرے مصطفیٰ علیہ السلام دے یار کہنج کر کے انہاں نے دین دی سر بلندی واسے, انہاں نے اپنیاں جانہ دے نظرانے پیش کر دیتے, انہاں نے اپنے وطن جناب اللہ دے رستے دے اندر قربان کر دیتے. اے عبد الرحمن آئے پھٹے پرانے کپڑے پائے نے, میلے کچیلے کپڑے پائے ہوئے نے. تے لوگو جڑا بندہ مکے تے مدینے گیا ہے نا, انہوں پتہ ہے کہ مکیوں مدینے جاندیاں کنا رستہ ہے, گڑی دے اندر بات دے اندر کتنا ٹائم لگتا ہے. بڑی جناب تیز ترین سروس ہے, 6 یا 6.5 گھنٹے دا دورانیہ بندہ مکیوں مدینے پہنچ دائے. اللہ اللہ, اے نبی دا یار جدو مدینے والے ٹرے آئے, نہ اے دیکھو لوگ کوڑائے, نہ اونٹے, نہ کھچرے, کوئی سواری نہیں, پیدلی مکیوں ٹر پہ آئے. چلتے ہیں جدو مدینے پہنچے آئے نا, تے میرے مصطفیٰ دیاں نظرہ عبد الرحمن وال پہ جاندیاں نے. میرے آقا نے جدو ویکھیا, آقا فرماندے نے عبد الرحمن کس طرح آئے, آندہ ہے سونیا پیدلی مکیوں چلے آواں, تے پیدلی تواڈی خدمت دے اندر حاضر ہو کے آواں. میرے آقا علیہ السلام نے فرمایا عبد الرحمن کی چھڑ کے آئے تے کی لے کے آئے. آندہ ہے سونیا محبوبہ سارا کچھ مکے چھڑ کے آگے ہے, اللہ تے او دے رسول دی محبت لے کے آ گیا.
میں اللہ تے او دے رسول دی محبت لے کے آ گیا، باقی سارا کچھ مکے دے اندر چھٹ کے آ گیا۔ اللہ اللہ آئیے ذرا توجہ کرنا، اسے واسطے کوئی اللہ والا کہہ گیا ہے، فرماندے نے جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا۔ او جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا۔ ہاتھ نبی دے پڑائی جنہیں ناتھ اپنی چھڈی ست اپنی گل کت اپنی، بس پیچھے پیچھے چلنا یارو وہار ہو گیا۔ جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا۔ او کوئی حبش والے تو پیا خط لکھدا، اور کوئی حبش والے تو پیا خط لکھدا، ایک کالا جہا بندہ کدھروں آیا سی وکدا، لالئی پریت سونے نال کالا رنگ بھی سنگار ہو گیا۔ جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا۔ آؤ ذرا توجہ کرنا، میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دے نال توں ہی پیار کرے آ کر، میرے مصطفیٰ دے نال سچیاں محبتاں کرے آ کر۔ او ساڈا نبی پاک دے نال پیار مسجد دے اندر ہو رہے، دکان دے اندر ہو رہے، فیکٹری دے اندر ہو رہے، میرج حالاں دے اندر جناب ساڈا پیار ہو رہے، خوشی دے اندر ہو رہے تے غمی دے اندر ہو رہے۔ پیار انج کرے آ کر جویں میرے مصطفیٰ تے صحابہ نے پیار کیتا، پیار انج کرے آ کر جویں صدیق نے پیار کیتا، پیار انج کرے آ کر جویں فاروق نے پیار کیتا، پیار انج کرے آ کر جویں عشرہ مبشرہ صحابہ نے پیار کیتا، پیار انج کرے آ کر اور جویں احد والیاں نے پیار کیتا، بدر والیاں نے پیار کیتا، پیار انج کرے آ کر میرے مصطفیٰ دے نال اور صدقے جاواں جویں حدیبیہ والیاں نے پیار کیتا، پیار انج کرے آ کر جویں میرے مصطفیٰ دے نال 1.5 لاکھ میرے مصطفیٰ دے صحابہ نے پیار کیتا۔ اللہ اللہ، آئیے ذرا توجہ کرنا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد گاج کے کو صلی اللہ علیہ وسلم، میں صرف تانوں جگانا ہے، پیار محبت دیاں 2 باتاں سنانیاں نے، ذرا پہلے اللہ دا قرآن سماعت فرما لو۔ اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ آؤ ذرا توجہ کرنا، میرے محبوب پیغمبر علیہ السلام دے بارے افواہاں پھیل جاندیاں نے، اللہ دے نبی شہید ہو گئے نے، جنگ احد دا ویلا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اطلاعاں پورے مدینے دے اندر پھیل جاندیاں نے، صحابہ جڑے لڑدے پے نے انہاں دے وچ بھی افواہاں پھیل جاندیاں نے، اللہ دے نبی ساڈے وچ نہیں رہے، نبی پاک علیہ السلام دنیا تو چلے گئے نے، اللہ دے نبی شہید ہو گئے نے۔ آؤ ذرا لوگوں توجہ کرنا، ایک بی بی چل دی میدان دے اندر آ جاندی ہے، لوگوں ذرا توجہ کرنا، اے بی بی میدان دے اندر آ کے آندی ہے وے نبی دے ہو یارو مینوں دسو کہ نبی پاک دے بارے میں خبراں سن کے آئی ہاں، مینوں اے اطلاعاں ملیاں نے
اتنا میرے مصطفیٰ دے نال پیار، اتنیاں میرے مصطفیٰ دے نال الفتاں نے۔ اے بی بی چلدی چلدی جدوں میدان احد دے اندر آئی ہے، ایک نبی پاک دے صحابی کولو پوچھیا، نبی پاک دا صحابی آندا ہے اللہ دے نبی تے باخریت نے زندہ نے، لیکن بی بی تیرے واس ایک غم والی خبر ہے، تیرے واس ایک پریشانی والی خبر ہے۔ اے بی بی آندی وے اللہ والیا میرے واسے کیڑیاں خبراں نے، اے تیرا خامن شہید ہو گیا ہے۔ اے بی بی آندی انا للہ و انا الیہ راجعون۔ اے بی بی اگے پڑھ کے تے ٹر پیندی ہے، پھر نبی پاک دا ایک یار ملیا، انہوں پوچھیا، انہیں آکھے بی بی اللہ دے نبی دے باخریت نے، لیکن تیرے واسے خبر آئے نے، تیرا پرا اس جنگ دے اندر شہید ہو گیا ہے۔ اے پھر بی بی انا للہ پڑھ دیئے تے اگے ٹر پیندی ہے، چل دیاں انہیں ہور ایک صحابی دے نال ملاقاتاں ہوئیاں، انہوں پوچھیا، انہیں آکھے اللہ دے نبی دے باخریت نے، لیکن تیرے واسے خبر آئے نے تیرے بیٹے شہید ہو گئے نے۔ اے بی بی انا للہ پڑھ دی جا رہی ہے، انا للہ پڑھ دی جا رہی ہے، تے چل دیاں جدو میرے مصطفیٰ دا اے دا سامنا ہویا، میرے مصطفیٰ دے چہرے وال ویکھیا، او محمد آباد عباسی حضرات توجہ کری، جدو میرے مصطفیٰ دے چہرے پر انوار وال ویکھیا، میرے پیغمبر دے سونے مکھڑے وال ویکھیا، میرے پیغمبر دا جدو دیدار کیتا، تے بی بی کی آمدی ہے کل مصیبت بعد کا جلالو، سونیا تواڈا چہرہ ویکھیا ہے تے ساریاں پریشانیاں ہی بھول گئیں۔ میرا خامند شہید ہویا تے سونیا او دکھ بھول گیا ہے، پرا شہید ہویا دکھ بھول گیا ہے، میرے بیٹے شہید ہوئے نے تے مینوں دکھ بھول گیا ہے۔ سونیا جدو تانوں ویکھیا اور لوگو پیار کرنا ہی تے انج کریا کر، محبتاں کرنیاں ہی تے انج کریا کر۔ ایک اللہ والے نے بڑی پیاری ترجمانی کی ہے، تے کی آندے ذرا توجہ کرنا، آندے نے خبر شہادت پاک نبی دی اور سنی جس دم مائی، لک بن پٹکا پکڑن ڈگوری، بدلہ لے نبی دا آئی، تے راوچ جاندیاں مائی دائیں دو لاشاں نظری آئیاں، مائی کے آن کیڑی نصیباں والی او جنہیں مراداں پائیاں، او کسے نے کیا نی اماں بچڑے نی تیرے، اور کسے نے کیا نی اماں بچڑے نی تیرے، جنہ شہادت پائی، مائی کیا الحمدللہ تے ہو گیا فضل الہی، او کڑی کیڑی نصیباں والی جس کڑی جائے، جیڑی گل میں کرنا چاہنا، او کڑی کیڑی نصیباں والی جس کڑی جائے، اللہ نے دیتے سن میں سن والے اج کم نبی دے آئے۔ اور آؤ آخر دے اندر پھر میں کیوں نہ کہہ جاواں، اج سانو لوگ آندے نے اے وہابی بے پیرے نے، بے مرشد نے، انہاں دا پیر کوئی نہیں، انہاں دا مرشد کوئی نہیں، تے پھر میں کیوں نہ کہہ داواں لوگوں دنیا دے اندر لوگاں نے بڑے داتا بنائے نے،
الحمدللہ ساڈا داتا ہے کہ لوکاں نے زمین تے بڑے مشکل کشا بنائے نے، ساڈا مشکل کشا ہے کہ لوکاں نے دنیا دے اندر بڑے حاجت روا بنائے نے، ساڈا حاجت روا ہے کہ اور دنیا دے اندر لوکاں نے امام بڑے بنائے نے، ساڈا امام ہے کہ دنیا دے اندر لوکاں نے پیر بڑے بنائے نے، ساڈا پیر ہے کہ اور پھر میں کیوں نہ کہہ داواں سانو مشکل کشائی واسطے آسمانہ دا رب کافی ہے، رہنمائی واسطے مدینے والا مصطفیٰ کافی۔ جے کر جے کرنا جے دیدار۔ بھائی انی سستی کا مظاہرہ کیوں؟ ٹھیک ہے منیا سردی ہے لیکن انی سستی بھی نہ کرو، سارے ذرا گاج کے بولو نعرہ تکبیر، ذرا بولو گے تو سردی آپ ہی اتر جائے گی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، نبی دی واری ہے یہ آواز پھر کٹ گئی۔ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، حضرت مولانا افضل شاکر صاحب۔ آخری بات ذرا توجہ کرنا، جے کرنا جے دیدار مدینے والدہ بن جاتا بے ادار مدینے والدہ۔ یار سارے بولو آنکھو اونچی سبحان اللہ۔ جے کرنا جے دیدار مدینے والدہ بن جاتا بے ادار مدینے والدہ۔ عرش فرش تے عرش فرش تے جگ سارا، عرش فرش تے جگ سارا، سارا ساری دنیا ہے حبدار مدینے والے دی۔ جے کرنا جے دیدار مدینے والے دا تو بن جاتا بے ادار مدینے والے دا۔ تیرے حج نمازاں تیرے حج نمازاں روزے بندیا کس کارے، تیرے حج نمازاں روزے بندیا کس کارے، جے دل وچ نہیں پیار مدینے والے دا۔ جے کرنا جے دیدار مدینے والے دا تو بن جاتا بے ادار مدینے والے دا۔ دعا ہے جو بیان کیتا ہے آپ حضرات نے سنے، اللہ سنو سارے یہ عمل پیرا ہون دی توفیق عطا۔